میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے توجہ فرماؤ، آپ فرماندے نے بزرگانے تے جنت دے اندر جانا ہی کوئی نہیں، بزرگانے یعنی بوڑھی عمر والیاں عورتاں، ضعیف العمر والے مرد جنت دے اندر نہیں جان گے۔ میرے پیغمبر کو ایک بوڑھی اماں ضعیف العمر آ کے رون لگ پیندی ہے تے نبی پاک نو عرض کر دیئے سونے محبوبہ میں سنے آئے کہ ضعیف العمر جنت دے اندر نہیں جان گے۔ آپ فرماندے نے بالکل ٹھیک اماں جی تسی سنے آئے کہ ضعیف العمر کدی جنت دے اندر نہیں جا سکن گے۔ اللہ دے نبی جی نمازاں پڑھیاں کدھر جان گیاں، قرآن پڑھیا کدھر جائے گا؟ تے میرے نبی نے جڑا اس اماں نال مذاق کیتا ہے، میرے نبی دا مذاق بھی شریعت ہے۔ میرے نبی نے فرمایا اے میرے صحابہ اس بڑھی اماں نو سمجھاؤ جنت وچ بڑھیاں بن کے نہیں جانا، 33 سالاں دا جوان بن کے جانا وے۔ تے طریقہ کی ہونا ہے؟ میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے عمر تے جوانی جناب عیسیٰ والی 32-33 سالاں دی جوانی اللہ جناب عیسیٰ علی عطا کرے گا، حسن جناب یوسف والا اللہ پاک ہر بندے نو عطا کرے گا، ہر جنتی نو بولی آواز جناب داؤد پیغمبر والی عطا کرے گا۔ میرے نبی فرماندے نے رب دے نبی داؤد پیغمبر دی اتنی پیاری آواز سی جدو زبور دی تلاوت کریا کرتے سن پرندے ٹھہر کے تے جناب داؤد پیغمبر دی زبور دی تلاوت سنیا کرتے سن۔ میرے نبی فرماندے نے اور لوگو پھر زبان جناب محمد الرسول اللہ یعنی میری اللہ عطا کرے گا۔ حسن جناب یوسف دا قد بابا جی آدم دا 60 ہاتھ، قد اتنا لمبا چوڑا بندہ جنتی بندہ بھی ہوئے گا، جنتی بیبیاں بھی ہون گیاں۔ اور میرے محبوب علیہ السلام فرماندے نے ہر جنتی دا اخلاق میں محمد دا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا اخلاق ہر جنتی نو مل گیا، یعنی طبیعت نا ہر جنتی دی نبی پاک جیسی ہوئے گی۔ سبحان اللہ، کس پیغمبر جیسی اوہ او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، سچی گل تے مٹھی زبان سی، تائیوں سارے جگ اتے چھا گیا۔ ویکھ لو ایتھے کو رب نے کوئی ساملا بنایا ہے، کسے نو رب نے کالا بنایا ہے، کسے نو رب نے سونا بنایا ہے، ایتے رب دیاں مرضیاں نے۔ ہاتھ لایا میلے ہون کئی، ہاتھ لایا میلے ہون کئی، کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، او کئی بہتے ہی کرماں والے نے، او کتے سونا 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 آئے، کتے کنا وچ نہیں والے نے، کتے لسی پین نو ملدی نہیں، کتے کتے بھی دودھی پالے نے، ہے ول اکو انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ ہاں تو جو فرماؤ میرے سونیو کتے لسی پین نو ملدی نہیں، کتے کتے بھی دودھی پالے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کدرے دین دے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ خوب نقشے کٹے نے، ہے ول اکو انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ میں صدقے اپنے رب دی ذات تو میں گل مک دی مکاواں، میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، قرآن اللہ فرماندے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا
صبروا میں انہاں واسطے جزاواں بیان کیتیاں نے جنت دیاں جنہاں نے صبر کر کے بخایا جنہاں نے پریشانیاں تے صبر کر کے بخایا انہاں واسطے میں جنت دیاں نعمتاں تیار کیتیاں نے وطلح منضود وظل ممدود وماء مسکوب میرے نبی فرماندے نے تیب تے جنت دے اندر کیلے بھی ہون گے تے نہراں بھی چلدیاں ہون گیاں میرے نبی فرماندے نے اللہ پاک دے پیغمبر نے فرمایا اللہ سونا فرمائے گا او جنتیو آؤ ایک جنت وچ کھلا میدان میرا رب لا دے گا تے اللہ فرمائے گا او جنتیو آج میں تہاڈا رب تہاڈی مہمانی کرن لگا ہاں کوئی آج کوئی مولوی کہے کوئی خطیب کہے کوئی عالم کہے کوئی جناب آج دا MP کرے آج میں تہاڈا کھانا پکانا ہے تے جتھے رب کہے گا او جنتیو آج میں تہاڈا کھانا پکانا میں سبحان اللہ تے میرا رب کہے گا ہن پھر اللہ پاک نے جنتیاں نو پہلا کھانا مچھلی دی مہمانی دینی ہے مچھلی دی اے دے نال 70 کھانے اللہ پاک نے ہور پکا دیتے نے جنتی جڑے نے کھا کے سیر ہو گئے نے تے ہون کی ہویا ہے اللہ پاک نے شرابن طہورا دے پیالے نوجوان لڑکیاں نو پکڑائے نے غلماناں نو او جناب شرابن طہورا لے کے آ گئی نے تے میرے رب نے انہاں نو کہا ہن کھائی بھی جاؤ تے پی بھی جاؤ صحابہ عرض کردے نے سونیا تے قضائے حاجت نہیں ہوئے گی یعنی او پیشاب پشوب نہیں آئے گا تے اللہ دے پیغمبر فرماندے نے جنتی بی بی بندے ایک ڈکار مارن گے سارا کچھ ہی ہضم ہو جائے گا تے پھر بعد دے اندر اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر رب کہے گا او میریاں نعمتاں کھان تو بعد ہن کچھ ہور بھی چیز دی ضرورت جے کہ نہیں اللہ دی سارا کچھ مل گیا اور میرے نبی فرماندے نے جنت دے اندر اللہ ایک جمعہ بازار لائے گا اوتھے دکاناں تے ہر طرح دا ساز و سامان پیا ہوئے گا روایت صحیح البخاری اندر دکاناں سجیاں ہون گیاں دکاناں اُتے خریدار جناب دکاناں اُتے گاہک تے ہون گے لیکن دکاندار نہیں ہون گے بندے نو جیڑا دل کرے گا چیز پکڑ کے تے لے کے آ جائے گا تے نبی پاک فرماندے نے جدوں او اپنی شاپنگ کر کے واپس جنتی اپنے گھراں دے اندر محلہ اندر آن لگن گے آسماناں والوں ایک ہوا چلے گی ہوا انج دی ہوئے گی اس ہوا دے نال جنتیاں دے کپڑے بدلے جان گے صحیح حدیث ہے فرمایا جنتیاں دے کپڑے بھی بدلے جان گے تسی کہو گے اوتھے نہان والا کام نہیں ہوئے گا اللہ دے نبی فرماندے نے جنتیاں دے کپڑے بھی بدلے جان گے رب نہلا بھی دے گا جنتیاں دا لباس بھی بدلے آ جائے گا جنتیاں دی خوبصورتی اندر بھی اضافہ ہو جائے گا جدوں واپس آن گے اپنے گھر دے اندر تے عورت کہے گی اے کہے گا تو تے ہے ہی نہیں تو تے بڑی خوبصورت یعنی کہ عورت جڑی حور ہوئے گی او دی گھر والی جدوں اپنے محل اندر آئے گا تے آ کے تے بڑے تعجب نال کہے گا تو تے اتلے درجے دی کدھر عورت آ گئی ہیں تے میری تے عورت ہے ہی نہیں اے کہے گا اللہ ہے کہے گی اللہ دیا بندیا میں تیری عورتاں جویں تیری اللہ پاک نے ہر چیز مختلف کر دیتی ہے حسن وچ اضافہ کر دیتا ہے ایویں اللہ پاک نے میرے حسن دے اندر بھی اضافہ کر دیتا ہے اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہن میں پیغمبر دی آخری ایک دو حدیث سناواں گل مکا دئیے میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے روایت صحیح البخاری اندر ان اول زمرۃ يدخلون الجنۃ آپ فرماندے نے جڑا پہلا گروہ میرے نال جنت دے اندر جائے گا آپ فرماندے نے اعلی سورۃ القمر لیلۃ البدر آپ فرماندے نے انہاں دے چہرے بدر دے چاند ورگو چمک دے ہون گے یعنی جویں 14ویں رات دا چاند ہوندا ہے ایویں چمک دے ہون گے ہن کی ہویا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین
اللہ فرماندے نے جنتی دربان جدو جنتی دروازے تو میرے امتی تے اسی گزراں گے وسیق الذین اتقوا ربهم الى الجنت زمرا اللہ دے ڈرن والے بندے جنت دے ول چلائے جان گے حتی اذا جاؤها وفتحت ابوابها جنتاں دے دروازے کھول دیتے جان گے تے جنتی دروازے درمان کی کہن گے جنتی مہمان میزبان گیٹ کی پر جنتی کی کہن گے وقال لهم خزانتها وقا سبحان اللہ وقال لهم خزانتها سلام علیکم اللہ دے پیغمبر فرماندے نے جنت دا گیٹ کھل جائے گا تے جنت دے فرشتے پھلاں دیاں پتیاں لے کے تے نا دا استقبال کرن واسطے پھلاں دیاں پتیاں بھی سٹھن گے نال کہن گے سلام علیکم سبحان اللہ او تواڈے تے آن والے او سلامتی ہوے اہلا و سہلا مرحبا جی آیاں نو تواڈا آنا مبارک ہوے تے کی کہن گے سلام علیکم طبتم فادخلوها خالدین اوے جنتیو داخل ہو جاؤ جنت دے اندر اج تو بعد تانوں ہمیشہ ہمیشہ واسطے داخل کر دیتا گیا ہے جنتی ہوراں میرے نبی فرماندے نے جنتی ہوراں دنیا دیاں تہاڈیاں عورتاں نوں پوچھن گیاں تسی کپاس دے کپڑے پاؤن والیاں تسی مٹی دے وچوں پیدا ہوئیاں جے اسی ہیرے لال جوہرات دے وچوں اور جناب اسی کستوری دیاں بنیاں ہوئیاں لیکن تسی ساڈے تے سرداری پیاں کر دیاں جے تے اے جنتی عورتاں کہن گیاں اسی اپنے خاونداں دیاں تابع دار بن کے آئیاں واں اللہ پاک نے تواڈے ہوراں تواڈے اُتے اللہ پاک نے اس دے بدلے اندر سانو ساریاں نو سرداریاں تا کر دتیاں نے حی القیوم مولا سب کا حاجت روا ہے رب دی تعریف ہے نا حی اللہ سو ہاتھ رسا سرے تے گنڈ حی القیوم مولا سب کا حاجت روا ہے میں منگتا ہوں تیرے در کا میں منگتا ہوں تیرے در کا تو میرا بادشاہ ہے حی القیوم مولا تو سب کا حاجت روا ہے اور دامن میرا ہے خالی دامن میرا ہے خالی تو دامن میرا ہے خالی میں ہوں تیرا سوالی بیٹھا ہوں تیرے در پر دے تو جولی خالی جاؤں کہاں میں مولا جاؤں کہاں میں مولا تو ایک میرا آسرا ہے حی القیوم مولا تو ہے سب کا حاجت روا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ کو دعائے اللہ عمل دی توفیق دے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.